جب آپ آئے نا دیکھا آپ نے آپ کی بچی کی تدفین ہو رہی ہے، بدر کے بعد تدفین ہو گئی، حضرت عثمان غنی مغموم، چہرے پہ غم، آنکھوں میں آنسو، سارے دلاسے دے رہے، حضرت عمر ہے رضی اللہ تعالیٰ عنہ، یہ یار نے نا انہاں دی یاری ورگی یاری کوئی نہیں، ہاں انہاں دی یاری اب قرآن بیان کی تھی نا۔ اللہ قرآن میں ارشاد فرماتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ حضرت عمر پاک نے آ کر کاندھے پہ ہاتھ رکھا، دلاسا دیا، فرما صدمہ تو بہت بڑا ہے، اللہ سب دے ساتھ سلامت رکھے، جڑے تھکے پھرتے تواڈی تے خیر ہے، جنہاں نوں ساتھ چنگے لگدے نے تسی بولو آمین، تواڈے واسطے دعا بھی کرو تاں بھی تسی آمین نہیں آکھدے۔ عمر پاک نے تسلی دی، فرمایا بہت بڑا صدمہ ہے، بیوی پھر سونے نبی دی بیٹی، پاک نبی کی بیٹی، جدائی ہو گئی، وصال ہو گیا آپ کا، مگر عثمان صبر کر، تیرا چہرہ لچھا، اتنا سونا جوان، اتنا عظمت والا جوان، اتنا پریشان، فرمایا یار یہ تے قانون ہے اللہ کا، جو آیا اس نے جانا ہے، یہ سنگتا کے ساتھ ٹکڑے نے سدا رہنے والے نہیں، مگر فرمایا اتنا کو سمجھنے کے باوجود چہرہ اترے آیا، اکھاں وچ آنسو نہیں رکدے، فرمایا میرے دکھ ہور چیز ہے، کیڑی شے دا؟ فرمایا یہ پاک نبی دی دھی سی، یہ حضور نے اعلان کیتا قیامت والے دن سب دے نسب مک جانے نے، اسبی و نسبی نہیں، ارشاد فرمایا میرا نسب باقی رہے گا، حسب والا بھی تے نسب والا بھی، میرے خون والا نسب بھی زندہ، ایمان والا نسب بھی زندہ، نہ میرے یاراں والا رشتہ ٹوٹنا ہے تے نہ میرے رشتہ داراں والا رشتہ ٹوٹنا ہے، پر میرا رشتہ ٹوٹے ہے اس وجہ نال میں غم زدہ ہاں کہ میری بیوی سی پر پاک نبی دی بیٹی سی، میں عزت کردا سا، میں نوکری نہ تم راسریا سی نا، عثمان غنی مکے سے حبشہ تک پیدل گئے، سواری میں سوار نہیں ہوئے، وجہ کیا کی؟ آپ نے اپنی زوجوں کو سواری پہ بٹھایا، فرمایا تو پاک نبی دی دھی ہے، تو سواری پہ چڑھ، میں نوکر بن کے توڑ تک پیدل ٹرا، نبی کی اولاد کی عزت میں جاگتے بیٹھے ہو، یہ عزت کنے کی ہے؟ نبی دے یار نے، نبی دے صحابی نے، نبی دے جماعترے نے، نبی دے جوائی نے، حالانکہ بیوی سن اتنے پیدل ٹرنا پہ جائے تو بیوی ٹر جائے کہ بندہ کم اوکھا جہا آ گیا ہوں، تسی کیویں آکھو اسی تے نال سامان بھی چوک کے ٹر پیندے، تو چل تے میں ٹریا ہوں، بولو تے میں مولوی دی گل کیتی، تساں ماشاءاللہ تگڑے جوان ہو، ہاں سب کو چانس ملے نا بازار دے وچ اکو اکو مہارانی تے پیچھے پیچھے مولوی، او ساری لوٹ دی تے سی داڑھی، بولو تو صحیح، میں چودھریاں بارے کوئی گل نہیں کی، میں اپنے آپ کو مخاطب کیتا ہے نا، وہ دی مرضی جہی دکانے جا کے وڑ جائے، جتنی دیر کو مولوی بولن جوگا، جو دل کرے خرید کر کے لے آئے وہ بولن جوگا، بولو میں ہوں اپنی گل بھی نہیں کر سکتا، عورت بندے دے کے ٹر سکتی ہے، چلو بولی ہو نا ایویں ایویں کر لو، ایویں ایویں کر لو، کچھ نہ کچھ کرو صحیح، کیا خیال ہے؟ اچھا مرد حاکم ہے یا عورت؟ اللہ ہو مسیح تے تکڑے تھی وہ گھر تک تھی ویسے اپنے اتنے تکڑے ہو تھوڑا جا، مرد حاکم ہے یا عورت؟ مرد نا، مرد سردار ہے، ہوں اگو کون ٹرے؟ اج کل کون ٹردا ہے اگو؟ غصے کر گئے، غصہ کر گئے ہو، اج کل اگو اگو کون ہوں؟ مجال ہے سالا سکوں، عثمان نے صرف عورت ہونے کی عزت نہیں کی کہ کل سویرے دنیا جلوس کرنے کی دیا کریں گے عورت کو حق دو، عورت کو حق دو، فرمایا حق اللہ نے بھی دیا دیتے ہیں، اللہ کے رسول نے بھی سنو منگیا حق اللہ رسول نے عطا کر دیتے ہیں، بس وہ تو عمل ہوئے۔ عثمان غنی نے عزت بیوی دی نہیں، عزت محمد کی بیٹی دی کی ہے، عزت اپنے پاک نبی کی بیٹی کی ہمیں نکالنے چاہ گئی، اے معصوم
مگر جگ نو دسیا، فرمایا سارے جگ دیا بیویاں ہور شان دیاں، میری بیوی وکھرے شان دی، کیونکہ تہاڈیاں بیویاں چودھریاں دا بیٹی ہون گیاں، پیرا مولوی دا بیٹی ہون گیاں، فرمایا میری بیوی ہوئے جو پاک نبی دی بیٹی ہے۔ میری بیوی دا مقابلہ عثمان غنی سواری تے سوار نہیں ہوئے، سارا سفر آپ نے پیدل فرمایا۔ پھر جب اکھاں میں چترو آ گئے، حضرت عمر سے پوچھا، حضرت غم تمہارا تھلے نہیں دنگا، یہ بن تو لکدے نہیں پے، اتھرو وسے جا رہے ہیں۔ یہ جدائیاں تے آنی اصل رب دا قانون ہے۔ فرمایا دے وچ کوئی شک نہیں، پر مینوں صدمے سونے نبی ارشاد فرمایا میرا نسب مکنا اتھے بھی نہیں مکنا، حشر وچ نہیں مکنا، میرا نسب اتھے بھی سلامت اتھے بھی سلامت۔ فرمایا مینوں سہارا سی پاک نبی دی بیٹی والا، میرا نسب ختم ہو گیا، رشتہ ختم ہو گیا۔ جب حضور نے سنیا تے اعلان فرمایا او لوگو رب مینوں 40 عطا کردا تو میں ایک دے بدلے دوجی دے دیندا، ایک دے بعد دوجی دے دیندا، او دے بعد دوجی دے دیندا۔ پاک نبی نے ایک بیٹی دے وصال کو بعد دوجی دھی دا نکاح عثمان غنی نال فرما دیا۔ نبی نے پسند کیتا کہ نہیں کیتا؟ بولو نا، پسند کیتا تا دوجی بیٹی دیتی ہے نا۔ ایک دا وصال ہویا، ایک دی وفاواں یاد سن، انہاں دی عزتاں یاد سن، انہاں دی شاناں یاد سن۔ اے او عزت والا جوان ہے جے دے بارے حضور فرماندے نے میں اے دا حیا کیوں نہ کراں جے دے کول خدا دے فرشتے حیا کردے، میں اے دا حیا کیوں نہ کراں جے دے کول اللہ دے فرشتے حیا کردے نے۔ عثمان کون ہے؟ اے او جوان مظلوم جڑا 40 دن پیاسا رہیا۔ کتنے دن؟ زور زور دا بولو تھوڑا دیر۔ کوئی 3 دن دی پیاس یاد کر کے رون والے ہو؟ میرے حسین دے غم میں رونا بھی عبادت ہے، او دے غم میں چاسو بہانا بھی عبادت ہے۔ حسین رہا 3 دن پیاسا، میرے نبی دا داماد خلیفۃ المسلمین حضرت عثمان غنی پیاسا رہا 40 دن۔ 40 دن دی پیاس سوکھی؟ 40 دن پیاسے رہے آپ کی بیوی آپ کے ساتھ۔ اور ایک اور اگلی گل سنو توجہ نال، میں بار بار یہ عقیدے کی باتیں آپ کی خدمت میں کرتا رہتا ہوں۔ معصور نے حضرت عثمان غنی اپنے گھر وچ باہر نہیں نکل سکتے، کسی نال مل نہیں سکتے، گفتگو نہیں ہو سکتی، باہر اندر کوئی جا نہیں سکتا، بلوائی آئے ہوئے نے آپ نے شہید کرنے واسطے۔ حضرت مولا علی نے ارشاد فرمایا حسن جی بابا جی، حسین جی بابا جی، ارشاد فرمایا دونوں ہاتھ تلواراں پھڑو، جگ تمہاری عزت دا پہرا دے گا، تسی محمد دے صحابہ دا پہرا دو۔ اور اونچی بولو تھوڑا جہا۔ عثمان غنی دے در دے پہرے دار کون تھے؟ حسن تے حسین۔ اگر یہ گل غلط ہوئے تو میں جرمدار ہوں۔ کھارے بیٹھا صحابی رسول بھیجن والا مولا علی، تلوار لے کے پہرا دین والے نے حسن حسین۔ تو قرآن دے واسطے میرے دسو جے دے در دے پہرے داراں دا نام حسن حسین ہوئے، انہاں صحابہ دی عزت کتنا اونچی ہوے گی؟ بلکہ دسیا گیا سید ہے یہی جڑا نبی دے یاراں دی شان تے پہرا دین والا۔ حسن حسین پہرے دار نے، عزت والے لوگ نے۔ عثمان غنی 40 دن پیاسے رہے، آپ کو پیاسا شہید کیتا گیا۔ اے او جوان ہے، سنو آخری گل پھر نماز پڑھیے ایک باری محبت نال کہو سبحان اللہ۔ آپ اپنے گھر وچ مسرور نے، آپ کی بیوی حضرت نائلہ نال نے، قرآن دی تلاوت، دن دا روزہ، رات دی عبادت۔ ویسے ایک باری سوچو جدو بندہ اعتکاف بیٹھ جاوے، نفل قرآن درود ذکر ہی ہونا نا، ایویں نا۔ اچھا جڑا 10 دن مسیتے آ کے بیٹھ جاوے رمضان چ، وہ تو کرے اللہ اللہ، کیونکہ ہن انہوں ہور دنیا دا کام کوئی نہیں، اور کوئی دھندا کوئی نہیں، اور کوئی فکر کوئی نہیں۔ انہوں پتہ جتھے بیٹھا سحری بھی ہونی ہے، افطاری بھی، اتنے میں کرنا کی ہے، یا نفل پڑھاں گا یا قرآن پڑھاں گا، ذکر اذکار کراں گا۔ تے جیڑا عام روٹین وچ کام کار بھی کردا ہوے، تجارت بھی کردا ہوے، لین دین بھی کردا ہوے، دکھ سکھ بھی کردا ہوے، جہاد وچ بھی جاندا ہوے، تے قرآن دا روزانہ ختم بھی کردا ہوے۔ حافظ قرآن نے عثمان غنی، نبی دے وفادار یار نے عثمان غنی، عظمت والا جوان ہے قرآن دا حافظ، یہ رکوع لان والا عثمان غنی۔ اور اگلی گل سنو جے جاگ دے ہوتا خدا دی قسم، جو عثمان احسان نہ کر کے جاندا قیامت تک پاک نبی دی امت لڑتی رہندی صرف قرآن تے۔ تانوں پتہ ہے قرآن کیڑی بولی نازل ہویا ہے؟ عربی وچ۔ تے جدوں قرآن نازل ہویا 7 قبیلے سن عربی دے، سب دا اپنا اپنا لہجہ، وکھری وکھری بولی ہے، عربی بولن والے سن مگر لہجے میں تبدیلی۔ 7 قرات تے قرآن آیا ہے۔ اگر عثمان محنت نہ کردا، عثمان احسان نہ کردا،
वहाबियों ने अपना कुरान चुकना सी, बरेलवी ने अपना चुकना सी, शिया ने अपना चुकना सी। उस्मान गनी ने हजरत हफ्सा को कुरान मंगाया, 21 कुरान जमा किया, इरशाद फरमा बोलियो बेशक वखरियो बोलो पर कुरान वही पढ़ोगे जेड़ा मोहम्मद ने मुसल्ले ते पढ़या है, हुसैन मेजे ते सुनाया। और मक्के में भी कुरान वही, मदीने में भी कुरान वही, अरब में भी कुरान वही, शाम यमन में भी कुरान वही, पंजाबी को भी वही है, सराइकी को भी वही है, पठान को भी वही है, सिंधी को भी वही है। पर मैं तुम अपने बोले में इख्तलाफ हो सकता है मगर रब के कुरान में इख्तलाफ नहीं हो सकता। ये मेहरबानी उस्मान गनी दी है। आप बैठे ने घर, बाहरों को जा नहीं सकता। मौला अली ने एक मशक भेजी, पानी दी, तीर मार के छन्नी कर देता, एक घुट पंड अंदर। किन्ने दिन अल्लाह 40 दिन कौन प्यासा बैठा रहा? उस्मान गनी लड़या नहीं, झगड़िया नहीं, जंग नहीं की, मामूली बंदा नहीं, खलीफतुल मुस्लिमीन ने फौजा ना ले, सिपाह ना ले, मगर फरमाया मुहम्मद दे मदीने दे विच लड़ाइयां नहीं थे, दरूद और सलाम होना चाहिए। आप नहीं लड़े, जान दे दी। जब आखिरी रात आई ना, आखिरी दिन आया, परवाल भी दाया नहीं आया, आप उठे, आप खुली आपकी अपनी बीवी ने मुखातब किया, फरमाया जी अमीरुल मोमिनीन, फरमाओ खिड़की देखा, ये तो देखी तो खुली खड़ी सी, देखी खिड़की जी, फरमा अगे कहने सी बंद सी, हुण जी खुली खड़ी है, फरमा किने खोली है जी, मैं तो नहीं खोली, तीसरा बंदा अंदर कोई नहीं, तीसरा बंदा अंदर कोई नहीं, बंद सी खिड़की खोल गई। फरमा तेन मैं दसा कौन खोल गया, कुछ ही बोलो थोड़ा जहा, मैं दसा किने खोली है। तो इंशाअल्लाह इत्थों फिर अगले जुमे शुरू करांगे, वक्त ज्यादा नहीं होना चाहिए। अल्लाह ताला अपने हबीब का सदका। अच्छा आज है 19 जुल्हज शरीफ की, कल सी 18। मैं तुहानू दावत कर रहा, जरूरी नहीं देगा चाड़ो, घर विच पाक नबी दे याद भी करो, दुआवां भी करो, आपकी शान भी बुलंदी। आज जरूर अपने अपने घर पाक नबी दे याद करके, जिन्हें दीन ते पानी एवें, जिन्हें दीन दे उत्ते पैसा एवें बहाया जिन्हें पानी वगैरह, आप एहसानात नूं याद करो, नबी दी मोहब्बत नूं याद करो, आप दे जिक्र वास्ते घर में महफिल सजाओ, दुआवां करो, खैरात करो। अल्लाह आप दी सखावत दा सदका साडे बच्चों नूं भी दुख नाल महफूज रखे।